فطرت دے بدل اصول دیتے ملا ملا وچی بن دے زہرا جائی او کوئی بھیڑ گوارا کر نہیں سکدی اتے کسدا دیکھ تے کدی سوچیا ہے قتال اتے او ڈیلی اتنی شمر کیوں ہر ضرب تے رک کے پوچھدا ہائی تیری بھین کیوں بہر نہیں ہر ضرب تے رک کے پوچھدا ہائی تیری بھین کیوں بہر نہیں لکھ دفعہ پڑھا صحیح نوکری جو ہی ہے بابا کدی سوچیا ہے قتال اتے او ڈیلی اتنی شمر ہر ضرب تے رک کے پوچھدا ہائی تیری بھین کیوں بہر نہیں سونے رو پیو مالک الملک بادشاہ حسین سردار کی جتی دا صدقہ ہاں بسم اللہ بسم اللہ کر صحیح نہ ٹھیک پورا تو پڑھدا صحیح نوکری کوئی نہیں فطرت دے بدل اصول دیتے وچ بن دے زہرا جائی کوئی بھیڑ گوارا کر نہیں سکدی اتے کسدا دے مستر حقیقی بادشاہ تو سموالیاں دے گناہ معاف فرمائے آمین آکھی کرو دعا چنگی ہوئے تو حسین سردار دی جتی دا صدقہ جو آرزو لے کے بیٹھے ہو مالک پوری فرمائے حسین بانٹ رہے ہیں نجات لے جاؤ